جڑا بندہ آیت سورہ بقرہ دے اندر 128 نمبر آیت پہلے سپارے اندر کسرت نہ جڑا بندہ آیت پڑھدا ہے اللہ انہوں اپنے گھر دیاں زیارتاں ضرور کرواندے نے اللہ دی رحمت نو یقینی سمجھ کے پڑھنا ہے اللہ تے توکل کر کے پڑھنا ہے عرش والا خدا ضرور بلائے گا ایک نام سنیا حضرات آن میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں مدینہ تو رسول ہے مسجد نبوی ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا دور ہے ایک بی بی چل دیاں آئی ہے ہاتھ دے اندر سوتر دیاں ٹیاں بھڑیاں وان دے پنے بھڑے نے آن کے کہن لگی پتری امام احمد منو ایک مسئلہ دس دے فرمایا بی بی کیڑا مسئلہ پوچھنی آئی ہے فرمایا میں منڈی اندر سوتر کات کے وے دیاں وان کات کے وے دیاں کیا میں 10 کے ویچیا کروں اے دن دا کتے ہیں رات دا کتے آؤ فرمایا بی بی دن دے کتے اندر تے رات دے کتے اندر کی فرق ہے فرمایا پتر بڑا فرق